12۔ ٹھیک اے نا، میں ددھ 16، 17 لیٹر۔ ماشاءاللہ جی۔ ہر ٹائم بچے نوں چنگھا کے جھوٹی کول ہووے تے لے جے۔ کیا بات اے۔ آ جا کاکا لے۔ جوئاں دی کٹی اینی ہوئے گی۔ ٹھیک اے۔ پیر نہیں چکے گی۔ ماشاءاللہ۔ جی، اوہ ہو ہو، ایہہ چیچہ وطنیوں پائیاں نیں۔ کیا بات۔ اصل دریا آہ ہوندا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مجھ آپ یار دسدی آ میں کیہڑی نسل دی، کیہڑی جوہ دی۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صل علی محمد وعلی آل محمد۔ السلام علیکم سارے ویراں بھراواں نوں، سجناں ساتھیاں نوں تے ساڈے چاہن آلیاں نوں، ویکھن آلیاں نوں۔ تے امید کرنے آں کہ سارے خیر عافیت نال ہووو گے۔ اسیں وی اللہ دے کرم و فضل دے نال تے تہاڈیاں دعاواں نال الحمدللہ اج دے نویں ولاگ دے وچ تہاڈی خدمت چ حاضر آں۔ دوستو، اج دا ولاگ کرنے آں سٹارٹ۔ تے جناب، ٹھنڈ شنڈ بڑی اے ہن تے اسیں جناب ڈنگر باہر کڈھ لئے نیں، مجھاں کمرے چوں باہر۔ ایہہ کمرہ اسیں بنایا دا جناب، بڑا گرم کمرہ اے جناب، عارضی کمرہ بنایا جانوراں واسطے۔ تے ایہہ جناب، ایہدے چ ہیٹر لان دی ضرورت نہیں، ویسے ای بہت گرم اے۔ تے ایہدے چوں مجھاں اسیں باہر کڈھ لئیاں نیں ٹھنڈ شنڈ توں، تے ہن دھپے بنھ دتیاں نیں مجھاں دوستو۔ تے اج دا ولاگ جناب بہت زیادہ مزہ آنا اے اج دی ویڈیو دے وچ۔ انشاءاللہ تعالیٰ تہانوں ویڈیو تسیں مکمل ویکھنی اے دوستو۔ تہاڈے تعاون دی، سپورٹ دی بہت ضرورت اے۔ تے جیہڑے وی سجن بیلی دوست ساڈے چینل تے اج نویں نیں، اوہ جلدی جلدی چینل نوں سبسکرائب کر لو، لائک کر لو، شیئر کر لو دوستاں نال، سجناں نال، ساتھیاں نال، تے بیل آئیکن دے بٹن نوں پریس کر لو تاکہ جدوں وی ویڈیو چینل تے آئے، تہانوں اوہدا نوٹیفکیشن آئے، آسانی نال تہاڈے تک پہنچے۔ ٹھیک اے دوستو، تے لو فیر اج دا ولاگ جناب ویکھو ساڈا، انجوائے کرو، انشاءاللہ مزہ آئے گا۔ تعاون کرو ساڈے نال، ٹھیک اے دوستو۔ پہلن کٹی آ۔ لو جناب، ایہہ جناب مال آیا نواں ای چیچہ وطنی توں۔ تے ماشاءاللہ پہلن جھوٹی تے منڈا لگا چوائی کرن۔ کیا بات اے جی، دھار لے رہی اے۔ آہو جی۔ اچھا جی۔ ہاں، چیک کرو، دھار صحیح آ۔ ماشاءاللہ۔ پچھوں وکھا، پیڑھی دے پاوے تھن، مٹھی مٹھی تھن تے دور دور۔ آ چھڈ تھن ذرا کو۔ نہیں، نہیں، کونیاں چ لگے دے نیں تھن، کونیاں چ۔ ہیں؟ ہاں۔ پہلن کٹی تے قد ماشاءاللہ وڈا تے مل میرا بھرا جیہڑا ڈیرے تے ہیگا، اوہنوں وی دساں گے محبت نال۔ ہاں، جیہڑا آئے گا۔ جیہڑا آ جائے ڈیرے تے، چو چوا کے دو ٹائم کھڑے، ددھ 16 کلو دی گارنٹی، چوتھا دن سوئی نوں اج۔ اچھا جی۔ تے پہلن کٹی مونہوں چوگی۔ صحیح ہو گیا، صحیح ہو گیا۔ تے ددھ کنا دے رہی اے؟ آ تہاڈے سامنے آ، ویکھیو۔ اچھا جی۔ آ مہیں اک ہور چون آلی، اوہ ویکھو بئی کسے ڈاکا تے لا لیا، دوختیاں مہیں چون ڈئے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ آ کٹی ہن چوہڑی آ، اک ہور نال دی پہلن اے، اوہ دوندی آ۔ ٹھیک ہو گیا۔ ویکھو جی حسن ایہدا لباس جناب، چیک کرو جناب بوتھی۔ کیا بات اے یار مجھ دی۔ کٹی جی کٹی۔ تے پولی دھار۔ ایہہ ویکھو جناب، مٹھی فل پاور آلا تھن اے۔ اوہ نہیں تینوں کھاندا کتے وی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی۔ آ ڈر کی ہو گیا، کتے تینوں کھا گیا کوئی؟ پھٹے منہ تیرا، کہ ونگا لینا ای۔ بچہ کی کرے؟ لباس چیک کرو جی، اپنے جسم نالوں ودھ لباس بنایا جھوٹی نے۔ ماشاءاللہ جی۔ مگر کٹی اے؟ کٹا، کٹا۔ کٹا مگر جی، آہندے نیں کٹا پہلے سوئے دا ہوئے تے چنگی ہوندی اے۔ ہاں جی، ایہہ گل۔ بالکل۔ لائیو چوائی جی۔ ڈیرے تے جناب رونقاں لگی دیاں نیں ماشاءاللہ، ودھ توں ودھ برانڈ، اک توں اک سوہنی اے جی، جیہڑی ویکھو گے اوہ سوہنی اے ماشاءاللہ۔ نصیبا کتھے گیا؟ نصیبا کتھے گیا جی؟ ایہہ جی پورے ڈیرے توں اک نمبر مجھ اے۔ پہلاں کٹیاں نا تن۔ نہیں، نہیں، ایہہ جیہڑی مجھ اے، سب توں اتے کیہڑی مجھ اے؟ ٹھیک اے۔ پہلے نمبر تے آ ویکھ بئی ڈاکا تے نہیں لگا دا۔ نہیں، نہیں۔ اوہ تھن پسمیا تے نہیں؟ نہیں جی، نہیں۔ گاہاں ٹور۔ ماشاءاللہ چیک کرو، کونیاں چ تھن لگے دے نیں تے شاہ کالی۔ ماشاءاللہ، ماشاءاللہ، کیا بات اے۔ کونیاں چ تھن، پہلن کٹی۔ کنے دن ہوئے نیں اپنا؟ اج تیسرا دن سوئی نوں۔ تیسرا دن سوئی نوں ہویا جی ایہنوں۔ تے شاہ کالی جناب کٹی۔ ماشاءاللہ، میرا لباس چیک کرو جناب ایہدا۔ آہ بچے دا ناڑو ویکھو نال۔ آہ جی، ناڑو گلا اجے، ہیں۔ بچے دا ناڑو نال، تیسرا دن سوئی نوں، پہلن جے۔ تے شاہ کالی جناب، اک وال وی نہیں جے چٹا۔ لسن نیلی جیہنوں کہندے نیں، بٹن ویکھ لو پچھے، بٹن وی تے کتھے کتھے مجھ دا تھن لگا ہویا۔ کیا بات اے یار، حسن ای بڑا اے۔ اک گل ہور اے۔ جی، جی۔ ایہہ دوختی میں چون لگا، کوئی ایہہ نہیں کہ ڈاکا لا کے میں ویڈیو واسطے، تسی آئے او کہ شوق نال ویڈیو بنان واسطے۔ ہاں جی، شوق نال۔ میں کسے واسطے کوئی ڈاکا لا کے سپیشل ویڈیو نہیں بنائی اے، تہانوں سدیا۔ ہاں، نہیں، نہیں۔ ہاں، نہیں، نہیں۔ شوق۔ شوق۔ کھولی ذرا مینوں فیر۔ میں ایہدا رنگ روپ ویکھو، شاہ کالی مشکن۔ مشکن۔ تے مٹھی تھن۔ ماشاءاللہ جی، پورے ڈیرے دا ہیرا جے۔ رعب۔ سوئی نوں اج۔ تے جیہڑا مرضی آن کے بھلوان آ جے ایتھے ساڈے کول ڈیرے تے، ددھ 16-17 لیٹر۔ ماشاءاللہ جی۔ ہر ٹائم بچے نوں چنگھا کے جھوٹی کول ہووے تے لے جے۔ کیا بات اے یار، حسن ای بڑا، اپنے جسم نالوں ودھ لباس بنایا جھوٹی نے۔ کٹی ویکھو تے جو تے شوق کرو جناب ایہدا پورا۔ آیا کل اے۔ جوہاں دی کٹی۔ لینی ہوئے گی۔ ٹھیک اے۔ پیر نہیں چکے گی۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، کیا بات۔ ایہہ تہاڈے سامنے نیں، مارو کیمرہ، منڈے چوائیاں کردے پئے نیں، ویکھو۔ آہا ہا، نہیں جی، کوئی ایہہ نہیں کہ سپیشل ڈکیاں نیں میں ویڈیو بنان واسطے، ویڈیو ہٹ کرن واسطے۔ اسی کہندے کسے بھلوان نے اگر کسے بھرا نوں چاہیدی شوقیہ مجھ۔ ہاں جی۔ شوقیہ بندے ویڈیو ویکھیو، جنہاں نہیں شوق اوہ نہ ویکھیو بے شک۔ نہیں، نہیں، شوق والے ویکھدے نیں گے۔ بندے آیو میرے کول ڈیرے تے۔ ہاں۔ آن کے مجھاں دے درشن کریو، جیہڑا دساں گے تہاڈے گھر جا کے ددھ گھٹے گا تے روپئیے لے جاؤ، مجھ چھڈ دیو۔ ماشاءاللہ جی، کیا بات اے، گارنٹڈ۔ گارنٹڈ مجھاں نیں، اسی جوہ چوں بھاجی کڈھ کے لیاندی لوکاں ہر چینلاں دے وچ، ایہہ نہیں کہ چوینڈیوں ساہیوالوں پھڑ کے ایتھوں شیخوپوریوں تے ایتھوں پھڑ لئیاں، آ کے شکرگڑھ کہنا جی، او ہو ہو ہو، ایہہ چیچہ وطنیوں پائیاں نیں۔ کیا بات۔ اصل دریا آہ ہوندا جی۔ ماشاءاللہ، ماشاءاللہ یار۔ دسدی آ میں کیہڑی نسل دی، کیہڑی جوہ دی آ۔ نہیں، نہیں، کوئی شک نہیں جی، کوئی شک نہیں۔ آ ہنے میں تہاڈے سامنے پسمانا تے میں ایہدا ددھ کڈھنا، ویکھیو جھوٹی دا۔ آہا ہا، ٹھیک ہو گیا۔ کٹی ایدھر ماریو، ایہہ چوہڑی آ ہن۔ ہاں جی، چولی اے۔ گڑ نال مٹھی ہوئے گی، 8 کلو ٹائم the ہن وی کٹی کڈھے گی۔ اچھا جی۔ ایہنوں وی تیسرا دن جے سوئی نوں، مگر کٹی ویکھو ماشاءاللہ، اوڈی ماں تے اوڈی کٹی۔ کیا بات اے جی، اک وی ویکھو ایہدا۔ حسن۔ مردا تاں پہلن کٹی اے۔ چھوٹی جیہی بوتھی اے ایہدی۔ قد ویکھو ماشاءاللہ۔ اوئے ہوئے ہوئے، سوہنی پالی دی اے یار سیوا۔ چون دے ٹائم انشاءاللہ شوق پورا، منڈا چنگھا رہیا، ایہہ وی پہلن جی۔ ہاں، نہیں، ٹھیک اے، ایہہ جی۔ ایہدے کول وی 8 کلو ٹائم دا اے۔ صحیح ہو گیا۔ تہاڈے سامنے چوائیاں نیں، تسی وکھایا۔ صحیح اے۔ ایہہ پنج میرے کول رہ گئیاں نیں، بچیاں نیں۔ ٹھیک اے۔ باقی جے کسے بھرا نوں کدن آیا سی مال؟ ایہہ تقریباً اج 3-4 دن ہو گئے جی آئے نوں۔ صحیح ہو گیا۔ اگر کسے بھرا نوں چاہیدا ہوئے، آ جاؤ۔ نمبر اے ساڈا 0303 2176964۔ ٹھیک ہو گیا۔ آزاد علی میرا نام جے، جادی مینوں کہندے جے، کوڈو ریحان۔ ہاں جی۔ مشہور ڈیرا برانڈ۔ برانڈ۔ کسے نوں وی چنگی مجھ، چنگی جھوٹی جوہ دی چاہیدی ہوئے، ضرور رابطہ کریو۔ ٹھیک ہو گیا۔ اگر کسے بھرا نوں، اک تحفہ ہور وی دیاں گا، اگر کسے بھرا نوں تروکڑاں دا واسطہ اے، ہاں جی۔ تروکڑاں جھوٹیاں ترے ایہدیاں وکھایو جی ذرا پچھے۔ لو جی۔ ایہناں تروکڑ مئیاں ساڈے کول کھڑدے نیں۔ ٹھیک اے۔ تے دودھی بندے فیر سال سال، ڈیڑھ ڈیڑھ، دو دو سال چنگ کے ٹھیک اے۔ فیر نویاں پا لیندے نیں۔ ایہہ جھوٹی دوسرے سوئے جے تروکڑ۔ صحیح اے۔ ایہدے کول ددھ 8 کلو پکا جے۔ اک ٹائم دے؟ دوواں ٹائم، دوویں ٹائم ملدی اے۔ صحیح اے، صحیح اے۔ 8 کلو اوہناں نے مالکاں نے سانوں دس کے بھیجیا کہ جی 8 کلو ساڈی مئیں کول ددھ ہیگا دوسرے سوئے جی۔ ٹھیک اے۔ بالکل کسے بھرا نوں چاہیدا اے، جیہڑے شوق رکھدے نیں تروکڑاں مئیاں پالن دا، اوہ آئی۔ ہاں جی، ہاں جی۔ تے اک ایہہ مجھ جھوٹی جے، ایہہ پہلے سوئے سوئی جے، دوجن سونا جے۔ صحیح ہو گیا جی۔ ایہدے کول وی ددھ 7-8 کلو دسیا جی اوہناں نے۔ ٹھیک اے۔ تے اللہ دے حکم نال ہوئے گا۔ ہوئے گا جی، ہوئے گا، ایہدے چ کوئی شک۔ تروکڑاں مئیاں ویکھ لو سوہنیاں نیں، ساڈے کولوں گئیاں فیر وٹاندے نیں، اگوں تازیاں پاندے نیں۔ ایہہ مئیاں کسے بھرا نوں ون لوا لے تے مالکاں پچھلے کہندے نیں سانوں جس رقم دیاں ہون وقت دے مطابق اوہی ریٹ ساڈے کول لے لین تے مئیاں واپس دے جان۔ کیا بات اے جی، ماشاءاللہ۔ چنگیاں مئیاں تے ایڈیاں نسلدار مئیاں نیں۔ تیار کر۔ یقین کرو بندہ کہندا میں 19-20 سیر میں ددھ چویا نیں۔ اچھا جی۔ تے ایس میں کول 20-22 سیر چویا۔ صحیح ہو گیا۔ اک ایہہ جھوٹی جے پچھے بڑی تے وی تروکڑ جے۔ صحیح اے۔ اٹھدا۔ ایہہ وی ویر تروکڑ ای۔ 8 کلو پکا، تے فیر پہاڑے تے کوئی ٹیکے نہیں، پہاڑے لانا۔ اچھا۔ تے مئیاں چو لینیاں نیں۔ اچھا جی۔ ونڈا پانا تے ونگاں لیندیاں لتاں نوں۔ صحیح اے۔ تے تھلے بہہ جانا، مجھاں پسما لینیاں نیں۔ ایہدے کول ددھ پکا گارنٹی نال تے میں 2 دن چوئی جا 8 کلو ہے جے تھلے۔ اچھا جی۔ اوہ تے ہن آئی نا، میں چوئی جے سویرے۔ صحیح ہو گیا جی، صحیح ہو گیا، ماشاءاللہ۔ ایہدے کول ددھ 8 کلو پکا جی۔ یعنی کہ ہر قسم دا جانور جیہڑا نا جناب۔ مجھاں، تروکڑ مئیاں، جیہڑا رابطہ کردا۔ تن تہانوں اینڈ تے ایس واسطے وکھائیاں نا کہ کوئی ماڑا بھین بھرا وی ہوندا کہ چلو یار کوئی سنبھالن والا۔ دُدھ واسطے۔ صحیح ہو گیا۔ ایہہ جیہڑیاں پنج جھوٹیاں جے۔ ہاں جی۔ ایہہ تسیں آیو ڈیرے تے، چو چوا کے کسے دا دل کرے۔ ایہہ ہن مجھ پسمی میری وکھایو ذرا۔ آہا، ایہہ جی۔ جھوٹی ویکھیو جی، پہلن کٹی تے پسما تے سؤ سیل ویکھو اگے بن بچہ۔ ماشاءاللہ، ماشاءاللہ جی، چیک کرو جی، کلا ٹھوک چھڑیا کہ نہیں؟ ایہہ ویکھو میں دا پسما۔ ایہہ ہوندے جے پیڑی دے پاوے، لوکی کہندے نیں، یقین کرو مجھ دی لت پچھانہہ کر کے چونی پیندی اے۔ چونہہ کونیاں تے جناب۔ ایہہ تے نہیں مجھ چونی پیندی کہ اوہ اوتھوں میں رکھ کے چو لاں۔ صحیح ہو گیا۔ جس طرح لوک کہندے کہ یار پوری لت مہیں پچھانہہ کڈھے فیر چوئی جاندی اے، ایہہ اوہ مجھ اے۔ صحیح ہو گیا۔ تے اوہ مجھ نہیں۔ تے اللہ دے حکم دے نال آہ ویکھیو چوا میں دا۔ آہ جیہڑا شوق کردا نا بھرا، ہاں جی، ہاں جی۔ اوہنوں ضرور سمجھ آئے کہ جھوٹی کی چیز اے۔ ایہہ ویکھو چوا میں دا انج آ گیا جی کوئی 9 انچ دا بور اے۔ ٹربائناں لگیاں نیں، ہیں؟ کیا بات، ماشاءاللہ۔ ایہہ صرف عظیم صاحب کہ تسیں آئے او شوق نال بنا رہے ویڈیو، تہانوں دسیا کہ ویڈیو دے وچ بھا جی دھوکھا نہ کرو، سچ بولو۔ ایہہ تہاڈے ڈیرے میرے تے آؤ، میرے نال رابطہ کرو، میرے نال 2 دن میری مہیں چووو۔ دل نوں ایتھے تسلی کرو۔ صحیح اے۔ چنگی لگے تے لے جیو، نہیں تے ساڈے ڈیرے تے بجھی اے۔ ٹھیک ہو۔ نہیں، نہیں، صحیح گل۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ موٹی دھار اے یار پوری۔ ویڈیو دے واسطے ڈکی دیاں میں اپنی مجھے اپنے ڈیرے تسیں آئے او، وقتی طور تے اچانک آ گئے او۔ نہیں، شوقی اے جی، شوقی۔ شوقی آ۔ شوق واسطے۔ میں چوئی، کوئی بندہ مینوں بھلوان دسے سی، ویڈیو بنائے ہاں بغیر ڈکن توں۔ ڈاکے لا لا کے مئیاں بناندے نا۔ اوہ ہو جی، 18 کلو دُدھ۔ ایہہ ہوندا ڈاکٹر صاحب دوائی۔ ڈاکٹر صاحب، ہے کہ نہیں کرنٹ مہیں تھلے؟ ساڈی مہیں جوڑی بھردی اے۔ جھگ سمیت آ نا، کیہڑا میں سوڈا پا لیا۔ جوڑی دا؟ جوڑی دا جی۔ ماشاءاللہ۔ جا چو لی اے جناب، ماشاءاللہ ایہنے دُدھ کیتا تقریباً 15 کلو، کیوں جی؟ 15 کلو دُدھ دی چوائی ہو گئی اے تے چڈا ویکھ لو، بہانا بالکل نچڑ گیا ایہدا۔ ماشاءاللہ جی، ماشاءاللہ۔ او نہیں جناب، مجھ ویکھ کے لوک پچھان جاندے نیں بئی واقعی یار چیز ہیگی اے۔